الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذريته وعلماء أهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول. آمنت بالله صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. سارے پڑھ لو صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی. جڑے دوستاں دے منہ حالے بکل دے اندر نے او بھی اپنے چہرے پار کڈو، کیونکہ درود نبی پاک دی ذات تے پڑھنا ہے. صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. ویسے ایک گل سن لو تو پھر پویں پڑھیا جے پویں نہ پڑھیا جے، میں پھر تانوں مجبور نہیں کرنا. قبلہ علامہ صاحب نے فالحانہ انداز دے نال اور بڑا علمی اور مدلل خطاب کیتا ہے. تو علامہ صاحب تشریف فرما نے قبلہ زینت القرہ فخر القرہ قاری محمد غلام مصطفیٰ سلطانی صاحب یہ میرے دادا استاد نے، کیونکہ مفتی کامران صاحب میں انہوں دے کول پڑھیا، میرے استاد نے. تے قاری صاحب اگوں انہوں دے استاد نے. تو ویسے قاری صاحب تھلے بیٹھے نے تو میں تے گزارش کیتی سی کہ اتنے تشریف لے آؤ، لیکن انہوں دی حکم ہے تے او ویکھو نا ہن کام ٹھیک ہو گیا. تو میں گل یہ لگا ہاں کرن کہ علماء کرام تشریف فرما نے درود پڑھنا اللہ دی سنت ہے.
ਜੇ ਕੋਈ ਪਾਇਆ ਮੇਰਾ ਲੱਗਣਾ ਤੇ ਸਟਾਕੀ ਮੱਝ ਤੁਹਾਡਾ ਵੀ ਲਵਾਉਣਾ ਹੈ। ਹਾਂਜੀ, ਕਿਹਦੀ ਸੁਨਨਤ ਹੈ? ਅੱਲਾ ਦੀ। ਤੇ ਇਸ ਵਾਸਤੇ ਮੇਰਾ ਵੀਰ ਕੋਈ ਡਰਨ ਝੱਕਣ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਕੋਈ ਨਹੀਂ। ਅਸੀਂ ਦਰੂਦ ਵਾਲੇ ਆ, ਬਰੂਦ ਵਾਲੇ ਨਹੀਂ। ਤੇ ਜ਼ਰਾ ਖੁੱਲ ਡੁੱਲ ਕੇ ਪੜੋ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮੁ ਅਲੈਕ। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूल अल्लाह वाला आलिका व सहाबिका या सय्यदी या हबीब अल्लाह। गुनहगार जो महशर में फरियाद करेंगे, गुनहगार जो महशर में फरियाद करेंगे। आया हूँ मैं आया हूँ सरकार कहेंगे। आया हूँ मैं आया हूँ सरकार कहेंगे। आया मैं ਤੁਹਾਨੂੰ नहीं आंदा कि तुसी सारा शेर पढ़ो, मैनू पता ਤੁਹਾਨੂੰ नहीं आंदा। आया हूँ मैं आया हूँ, ये तो पढ़ सकते हो कि नहीं? आया हूँ मैं आया हूँ सरकार कहेंगे। आया हूँ मैं आया हूँ सरकार कहेंगे। सर सजदे में होगा तो खुल जाएंगी जुल्फें। सर सजदे में होगा तो खुल जाएंगी जुल्फें। अपनी उम्मत की बख्शिश का इसरार करेंगे। अपनी उम्मत की बख्शिश का इसरार करेंगे। आया हूँ मैं आया हूँ सरकार कहेंगे। होगा वही होगा जो यार कहेंगे। क़यामत वाले दिन होना उंजी है जिवें सरकार आखना है। होना उंजी है जिवें रब की फरमांदा है। ये कहरो गज़ब मेरा तेरे दुश्मन के लिए है। ये कहरो गज़ब मेरा तेरे दुश्मन के लिए है। तेरे चाहने वालों से तो हम प्यार करेंगे। तेरे चाहने वालों से तो हम प्यार करेंगे। प्यार करेंगे। आया हूँ मैं आया हूँ सरकार कहेंगे। अल्लाह ताला दी हमदो सना तो बाद सारियां तारीफां, सारियां हमदां, सारियां सनावां उस मालिक के हकीकी वास्ते ने जिन्हें तिन्नों ते मैनू इंसान बनाया है। ये तुहाडी सुभान अल्लाह इंजी रही तो फिर मैं तकरीर कर ली। डट के आखो सुभान अल्लाह। सारियां तारीफां उस मालिक के हकीकी वास्ते ने जड़ा पत्थर विच भी कीड़ियां नूं रिज़क दिंदा है। सारियां तारीफां उस मालिक के हकीकी वास्ते ने जड़ा पत्थरां विच भी कीड़ियां नूं रिज़क पहुंचांदा है। अल्लाह ताला दी हमदो सना तो बाद दरूद उस जात उत्ते जिन्हें अबू बकर नूं सदीके अकबर बना छड़िया। मैं दुआ करना या अल्लाह जड़ा उच्ची सुभान अल्लाह आखे अज रात नूं घर जाए अख लगे ते नबी पाक दी दीद हो जाए। दरूद उस जात उत्ते
جن نے حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو عدل دا امام بنا چھڑیا۔ درود اس ذات اتے جن نے حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو ذوالنورین بنا دیتا ہے۔ درود اس ذات اتے جن نے مولا کائنات حضرت علی رضی اللہ تعالی عنہ نو حیدر قرار بنا چھڑیا۔ درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد نہایتی واجب الاحترام بزرگوں دوستو، اج دی روحانی محفل پاک بسلسلہ ذکر میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حوالے دے نال انعقاد پذیر ہے، جس دے اندر مرتو قبل سرمایہ اہل سنت خطیب اہل سنت حضرت علامہ مولانا غلام سرور قادری صاحب آپ نے ماشاءاللہ بڑے خوبصورت انداز دے نال خطاب فرمایا ہے۔ وہ بھی میرے اسٹیج دی زینت نے، زینت القرہ فخر القرہ جناب قاری محمد غلام مصطفیٰ سلطانی صاحب، وہ بھی میرے اسٹیج دی زینت نے، اور حضرت علامہ مولانا قاری محمد لقمان حسن قادری صاحب المعروف حسن ساؤنڈ والے، وہ بھی ماشاءاللہ تشریف فرما نے، میرے بڑے اچھے بڑے مخلص دوست نے، اور منوں بائی محمد معظم صاحب نے حکم کیتا ہے تے میں بھی تواڈے سامنے حاضر ہاں۔ پچھلے سال بھی انہاں مینوں حکم کیتا سی تو لیکن کچھ مصروفیت دی وجہ تو میں ٹائم نہیں دے سکیا، لیکن اج حسب وعدہ میں تواڈے سامنے حاضر ہاں۔ اور بھی جنہاں نے اہل خانہ جنہاں نے ایڈی خوبصورت محفل پاک دا اہتمام کیتا، میری دعا ہے کہ اللہ تعالیٰ اس محفل پاک نو اپنی پاک بارگاہ دے اندر قبول اور منظور فرمائے۔ اور جنہیں تسی آئے ہو ماشاءاللہ بھائی محمد اجمل قادری صاحب بڑی خوبصورت نقابت فرما رہے سن، اور بھی جنہیں بھی ماشاءاللہ مدرسے تو طالب علم آئے نے، میں سارے انہوں جنہ دے نامہ تو میں واقف نہیں، تسی بھی ماشاءاللہ بزرگ بندے میں دیکھ رہے ہیں بیٹھے ہوئے ایڈی سردی دے وچ، لیکن ایک گل ذہن وچ رکھیا جے جنہ دا ذکر اسی کرنے ہیں پہ ساڈے نامہ تو بھی واقف نے تے ساڈے کماں تو بھی واقف نے، تے اے تسی قطن نہیں سوچنا کہ علامہ صاحب نے ساڈا نام نہیں لیا۔ میں تفسیر نمی جلد نمبر 7 دے اندر پڑھ رہا سا کہ نبی پاک صاحب اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اگر فضا دے اندر پرندہ پر مارے، توجہ ہے نا میرے وال، اگر فضا دے اندر ہوا دے اندر پرندہ پر مارے تے میں انہوں بھی جاننا، جڑا نبی پرندہ فضا وچ پر مارے انہوں جان دے تے رب کعبہ دی قسم ہے ایڈی سردی وچ ایڈی ٹھنڈ وچ تسی نبی پاک دے ملاد چاہ کے بیٹھے ہو تے سرکار توانوں نہ جان دے ہونگے۔ اس واسطے تسی پریشان نہیں ہونا کہ علامہ صاحب ساڈا نام نہیں لیا۔ اور میری تقریر بلا تمہید میں شروع کرنا چاہنا کیونکہ وقت بڑا ہو گیا ہے تو میں بھی زیادہ کوئی ٹائم نہیں لاواں گا، تے جے تسی سبحان اللہ ماشاءاللہ دی داد مینوں دیندے رہے تو انشاءاللہ کام چلدا رہے گا۔ ایک باری سبحان اللہ آنکھوں میں اللہ دا قرآن پڑھا، کیونکہ افضل العبادتی تلاوت القرآن، ساریاں عبادتاں نالو افضل عبادت قرآن پاک دی تلاوت ہے۔ تے جے میں قرآن پڑھاں گا تسی سماعت کرو گے، اللہ منوں بھی ثواب دے گا تے اللہ تانوں بھی ثواب عطا فرمائے گا۔ علامہ اقبال رحمت اللہ علیہ نا قرآن پڑھ رہے سن تے کولوں دی قبلہ باپ دا گزر ہویا تے پوچھیا پتر کی کرنا پیا؟ ابا میں قرآن پڑھنا پیا۔ کنج دا قرآن پڑھنا پیا؟ نہ تیرے جسم تے کپ کپیے، نہ تیری اکھاں وچ اتھرو نے، تو کنج دا قرآن پڑھنا پیا؟ باپ کہہ کے گزر گیا۔ بعد وچوں جدو باپ آیا تے ویکھیا علامہ اقبال قرآن پڑھدے نے تے جسم تے کپ کپی تاری، اکھاں وچوں اتھرو جاری نے، فرمایا پتر ہن قرآن پڑھنے دا حق ادا کر چھڑیا ہی، ایویں قرآن پڑھیا کر۔ اس واسطے قرآن نوں بڑے دھیان دے نال بڑی محبت دے نال سماعت کریا کرو۔ اللہ فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والے ہو، اطیعوا اللہ و اطیعوا الرسول، اطاعت کرو اللہ دی تے او دے رسول دی۔ اللہ تعالیٰ نے ایمان والیاں نو مخاطب کیتا ہے، کنہاں نو؟ ہولی ہولی کنہاں نو؟ علامہ صاحب ماشاءاللہ داد دے رہے نے، وہ بول رہے نے، تسی بھی بول چھڑو، کنہاں نو؟ ایمان والیاں نو اللہ مخاطب کیتا ہے، اے ایمان والے ہو۔ سب تو پہلی گل تے اے وے کہ
ایمان کی چیز ہے. اچھی آنکھوں سبحان اللہ. ایمان نام ہے تیرے تے میرے نبی دی محبت دا. ویسے تے مسلم شریف دے اندر میں پڑھ رہا سا کہ ایمان دیاں 70 تو زیادہ شاخاں میں. جڑی سب تو پہلی شاخ ہے وہ کلمہ شریف ہے. جڑے تسی تے میں پڑھ کے تے اسی مسلمان ہوئے ہیں. تے سب تو جڑی چھوٹی شاخ ہے، مثال دی طور تے بندہ رستے وچوں گزر رہا ہے تے اگر کوئی پتھر کوئی روڑا کوئی کنگرا کوئی کنڈیاں والی ٹہنی رستے وچ پئی ہے تے انہوں چوک کے پیچھے کر دیتا ہے. یہ بھی ایمان دا حصہ ہے. ایمان نام ہے تیرے تے میرے نبی دی محبت دا. بندہ جنہ مردی نمازی ہوئے، جنہ مردی وڈا حاجی ہوئے، کاری ہوئے، مفتی ہوئے، بڑا وڈا پیر ہوئے، بڑا وڈا محقق ہوئے، بڑا وڈا مفسر ہوئے، تے جے دل وچ نبی پاک دا پیار نہ ہوئے، نبی پاک دی محبت نہ ہوئے، رب کعبہ دی قسم ہے او دیا نمازاں، او دے روزے، او دے حج، او دیا زکاتاں، او دا کوئی بھی عمل اللہ دی بارگاہ وچ قابل قبول نہیں ہو سکدا اونی دیر تک جنی دیر تک ہر شے نالوں ود کے نبی پاک دے نال محبت نہ کرے. اچھی آنکھو سبحان اللہ. ایمان نام ہے تیرے تے میرے نبی دی. اچھی بولو، تیرے تے میرے نبی دی. اللہ فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والےو. جے میں ایمان دی گل کراں تے تقریر اتھی مک جانی ہے. اسی مک جانا، وقت مک جانا، لیکن گلاں مکنیاں نہیں. لیکن میں اپنا موضوع اگے لے کے جانا. اللہ فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والےو، اطیعوا اللہ، اطاعت کرو اللہ دی. اطاعت کرو اللہ دی. جے بندہ اللہ دی اطاعت کردا ہے، اچھا اطاعت کینوں کہندے ہیں؟ اللہ تعالیٰ نے جیڑے کماں دا حکم دیتا ہے نا قرآن اندر کہ اے کم تسی کرنے نے، او اسی کرنے نے. تے جے اسی اللہ تعالیٰ دے حکم نو نہ مناں گے تے پھر سمجھاواں گے اسی اللہ دی اطاعت نہیں کیتی. مثال دی طور تے اللہ نے شراب نو حرام کیتا ہے، تے جے اسی شراب پیواں گے تے اسی اللہ دی اطاعت کراں گے؟ ہولی ہولی بول دے. جے اللہ نے جوا حرام کیتا ہے تے جے اسی جوا کھیلاں گے اسی اللہ دی اطاعت کیتی؟ بولو یار. اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ احسانا، کہ اپنے والدین دے نال احسان کرو. تے جے اسی والدین دے نال احسان نہ کریں گے اسی اللہ دی اطاعت کیتی؟ جڑے بول دے نے اللہ تعالیٰ تانوں اسی سال مدینے لے جائے، اسی اللہ دی اطاعت کیتی؟ تے جے اسی والدین دے نافرمان ہوئیے، اسی آکھیے اسی اللہ دی اطاعت کرنے ہیں تے اسی اللہ دی اطاعت کرنے نہیں کردے. جے بندہ زانی ہوئے، اللہ تعالیٰ نے تے قرآن دے اندر فرمایا کہ زنا حرام ہے، تے جے جڑا بندہ زنا کردا ہوئے انہیں اللہ دی اطاعت کیتی؟ بولو یار، اطاعت کیتی ہے؟ نہیں. اللہ دی اطاعت او بندہ کردا ہے جڑا اللہ تعالیٰ دے احکامات اتے عمل کردا ہے. تے جڑا اللہ تعالیٰ دے احکامات اتے کردا ہے عمل، پھر اللہ انہوں شان کی عطا فرماندا ہے. تے جے تسی ایک آواز دے نال سبحان اللہ سناندے ہو نا تے میں تانوں سورۃ رحمان پڑھ کے سناواں کہ اللہ دی جڑی اطاعت کردے نے اللہ انہاں نوں شان کی عطا فرماندا ہے. حضرات دی وقار توجہ کرو، رب کائنات نے اعلان فرمایا لوگو، رب کائنات دا قرآن ہے، رب کائنات نے اعلان فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ. وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، جڑا اللہ دے خوف کو ڈر جاندا ہے. تان اے تسنیہ دا سیگا ہے، علماء کرام تشریف فرمان ہے. اللہ انہوں دو جنتاں دیندا ہے. کنیاں؟ جنہ لینیاں نے وہ بولن صرف کنیاں؟ دو. جنت دیکھ کے تے اللہ نے ذکر دوواں دا کیتا ہے. حضرات دی وقار توجہ کرو، جڑے لوگ اللہ تعالیٰ دی اطاعت کرتے ہیں، رب نو راضی کرتے ہیں، رب کائنات دا ذکر کرتے ہیں، لوگوں رب انہوں شانہ کی عطا فرماندا ہے، مقام کی عطا فرماندا ہے.
مرتبہ کی عطا فرماندا ہے۔ اللہ دا قرآن کہندا ہے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان، اللہ انہوں دو جنت عطا فرمائے گا، ایک جنت اللہ دنیا تے عطا فرمائے گا، دوسری جنت اگلے جہان اندر عطا فرمائے گا۔ ایک جنت اللہ دنیا تے دوے گا تے دوسری جنت اللہ اگلے جہان وچ عطا فرمائے گا، لیکن شرط ہے وے اطاعت اللہ دی کریے۔ آگا چلیے، اتھے میں ایک گل عرض کرنا چاہنا، جے بندہ خالی اللہ دی ہی اطاعت کردہ رہے تے او دے نبی دی نہ کرے تے کی سمجھاں گے بندہ کامیاب ہے؟ کیونکہ جتھے اللہ نے اپنی اطاعت دا حکم دیتا ہے نال محبوب دی اطاعت دا بھی حکم دیتا ہے۔ پتہ چلیا کسے بھی مکتبہ فکر دے نال تعلق رکھنے والا بندہ ہوئے جے خالی اللہ دی اطاعت کرے نہ تے سونے دی اطاعت نہ کرے تے پھر کامیابی نہیں۔ تے کامیابی ادوں ہوئے گی جدوں اللہ دی بھی اطاعت کران گے تے او دے رسول دی بھی اطاعت کران گے، او دے رسول دی بھی۔ اج اسی تے کہنے ہیں نا کہ سانو نبی پاک نال بڑی محبت ہے، اسی بڑے نعرے مارنے ہیں، بڑے دعوے کرنے ہیں، پر رب کعبہ دی قسم ہے صحابہ اکرام دی زندگی پڑھ کے دیکھو، انہاں نبی پاک دی نموس ہوتے نبی پاک دی محبت اندر اپنی اولاداں تک قربان کر چھڑیاں۔ اسی ایسے ماشاءاللہ عاشق سانو قبلہ کاری صاحب کہہ دینا کہ داڑھی شریف رکھ لو، اسی آنے چلو رکھ لوانگے ہلے بڑی زندگی پئی ہے جی۔ پھر بڑھے بڑھے بابے جناب پلیوں پیسے دے کے آنے نے پھٹکری ذرا رگڑ کے لائیں ذرا، یہ تو ساڈے حال نے۔ پھر اسی آنے اسی بڑے عاشق ہاں جی، یہ میری گلاں تھوڑی جی کوڑیاں ہیں لیکن یہ تانوں کم دین گی ہے یار۔ تے چہرے ہوتے سنتے رسول ہوئے ہاں تے جدوں قبر دے اندر جانا ہے اکھاں بند ہو جانیاں نے تے جے تیرے چہرے تے سنتے رسول ہوئی نا تے اتھے میرے آقا آ جانا ہے۔ تے میرا اپنا ایمان اور عقیدہ ہے گل کندہ ہے کہ جدو فرشتے پوچھن گے نا مر ربو کا تیرا رب کیڑا ہے، ماں دینو کا تیرا دین کیڑا ہے، من نبیو کا تیرا نبی کیڑا ہے، رب کعبہ دی قسم ہے اگر تیرے چہرے اتے سنتے مصطفیٰ ہوئی وہ نبی پاک دی سنت تیرے چہرے تی ہوئی تے اتھے میرے آقا آ جانا ہے۔ وہ انہوں کی پوچھ دے ہو ایدہ چہرہ نہیں دے ویندے، ایدہ تے چہرہ ہی میرے غلامہ والا آئے آئے اتھے میرے آقا آ جانا ہے۔ جے قبر چے انجی پھٹکڑی پھٹکڑی لگی ہوئی تے انجی چلے گئے تے کیڑا منہ لے کے جاواں گے جے سرکار نے چہرہ ہی پھیر لیا۔ بھائی آصف صاحب نیند آ رہی ہے؟ جے سرکار نے چہرہ ہی پھیر لیا تو پھر کی کران گے اتھے کی جواب دوان گے؟ اطاعت ایدہ نام نہیں کہ خالی نعرے مار لے تو جناب ٹھیک ہے حق دا ہو گیا ہے، محفل کرا لی تے حق دا ہو گیا ہے، نہیں۔ اطاعت ایدہ نام ہے وہ جس نبی دی محبت دعوے کر دے ہو او دی ایک ایک سنت نال پیار کیتا ہے، پھر ویکھی دنیا تے بھی اللہ عزت دوے گا، قبر اندر بھی عزت دوے گا، حشر اندر بھی عزت دوے گا۔ بلکہ منوں میاں صاحب دا ایک شعر یاد آ رہے ہیں، ہوں آکھی سبحان اللہ۔ اللہ دے بندے قرآن بھی سنیا کرو، قرآن سن کے بھی سبحان اللہ آکھیا کرو۔ اسی سنی ہیں تے ساڈا عقیدہ الحمدللہ قرآن اور حدیث تے مبنی ہے۔ شعر اسی پڑھنے ساڈا ذوق ضرور ہے لیکن عقیدہ ساڈا اللہ دا قرآن ہے تے سونے نبی دا سونا فرمان ہے۔ تے میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے لوکا محلو خیال ڈرایا، لوکا محلو خیال ڈرایا تے رات قبر دی کالی تے میں سنیا اوتھے اولے اولا میں سنیا
اوتھے اولے اولا جتے موٹے کملی کالی تسی سارے زندہ باد میرے آقا جی دی قبر وچ آ جانا ہے اتھے تے بچھو تے ہنیرے تے انج ختم ہو جانے تے جے ساڈی وفا سرکار نال دنیا تے ہوئی نا تے پھر کامیابی ہے جدو بندہ مر جاندا ہے گھر دے چھڈ کے آ جاندے نے یار بیلی چھڈ کے آ جاندے نے رشتہ دار چھڈ کے آ جاندے نے بلکہ جڑے چوکھے بیلی ہوندے نے نا چوکھے یار ہوندے نے وہ مٹی بھی چوکھی پاندے نے تے جے تیرے دل وچ نبی پاک دا پیار ہویا نبی پاک دی محبت ہوئی تے تیرے تے میرے آقا قبر وچ بھی آ جانا قبر وچ بھی آ جانا ہے حشر وچ بھی آ جانا لیکن محبت تے ہوئے عقیدت تے ہوئے بلکہ ساڈا عقیدہ تے ایمان ہے جڑے کہندے سی مران گے نال تیرے اج اللہ وی بازیاں ہاریاں نے جڑے تک دے سن نین دن راتی اج اللہ وی پاریاں ماریاں لے جدو خزانے گلشن اندر وال کھولے تے پنچھی اٹھ گئے مار اٹاریاں لے محمد بھوٹیا جھوٹا ہے اے جگ سارا محمد بھوٹیا جھوٹا ہے اے پیار دنیا کملی والے دیاں سچیاں یاریاں اور جتھے کسے کم نہیں ہونا تیرے تے میرے آقا اتھے بھی آ جانے اور صحابہ اکرام نے نبی پاک نال کس قدر محبت کی تھی میں مسلم شریف لگا پڑھن میرے آقا دی بارگاہ وچ ایک صحابی رسول آ گئے توجہ ہے میرے وال تھک تھک تے نہیں نہ گئے سبحان اللہ آکھو جڑے تھکے اسی واقعی جاگن دے اچھی آکھو سبحان اللہ یہ تانوں سبحان اللہ بار بار اس تو دی ہے کہ خطیب صاحب نو پتہ لگے کہ تسی جاگ دے ہو پی قاضی ایاز مالکی رحمت اللہ علیہ شفا شریف دے اندر فرماندے نے جدو اللہ نے محبوب بنایا نا تے اللہ اپنے آپ نو مخاطب کر کے اندر واہ ربا ایڈا سونا محبوب بنائے تسی سبحان اللہ کہہ دیا کرو ودی نو ستے ہی خیرانے میرے آقا دی بارگاہ وچ نا کہ صحابی رسول آ گئے یا رسول اللہ قیامت کدوں آئے گی میرے آقا فرمایا غلامہ قیامت دی تیاری کی تھی آج سانو تے فکر ہی کوئی نہیں نا فجر جاندی ہے تے جاوے ٹینشن کو نہیں ظہر جاندی ہے تے پئی جاوے عصر جاندی ہے تے پئی جاوے مغرب جاندی ہے تے پئی جاوے ہاں جی عشاء جاندی ہے تے پئی جاوے جمعہ جا رہا تے جاوے کوئی مسئلہ نہیں لیکن ایک گل میری ذہن وچ رکھیا جے نمازی 5 ٹائم دی نماز پڑھدے ہوئے نا تے تواڈے چہریاں تے جدوں نماز دا نور ہونا ہے قیامت والے دن لوگ پوچھن گے کہ اے لوگ کون نے جنہاں دے چہرے چمک دے پے نے جنہاں دے چہرے اتے نور ہے رب فرمائے گا اے او لوگ نے جڑے دنیا اتے رہ کے مینوں راضی کردے رہے سانو تے فکر ہی کونی نا اسی تے جے کوئی مولوی صاحب کہہ بھی چھڑا نا کوئی آ جا کرو یار مسیتے وہ آندے نے مولوی نو کام ہی ہے صحیح گل ہے میں صحیح گل کردا جے پیا تے جے کوئی مولوی بیچارے نے کسی نو گھٹ کے کہہ دینا انہاں کہنا اے دا ویزا لاؤ مولوی نو چھٹی کراؤ تے جے مولوی غریب نے کوئی سوٹ کوئی چنگا پا لینا مولوی لگدا ہے بابا امیر ہو گیا ایک گل میں تانوں دس دیاں
ਇਮਾਮ ਜਿਹੜਾ ਹੁੰਦਾ ਨਾ ਮੁਹੱਲੇ ਦਾ, ਮਸਜਿਦ ਦਾ ਜਿਹੜਾ ਇਮਾਮ ਹੁੰਦਾ ਹੈ, ਉਹ ਪੂਰੇ ਇਲਾਕੇ ਦਾ ਚੌਧਰੀ ਹੁੰਦਾ ਹੈ। ਅਗਰ ਇੱਕ ਗੱਲ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਪੁੱਛਣਾ ਚਾਹਨਾ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਅੱਗੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ, ਗੱਲਾਂ ਮੇਰੀਆਂ ਥੋੜੀ ਜਿਹੀਆਂ ਕੋੜੀਆਂ ਨੇ ਲੇਕਿਨ ਹਜ਼ਮ ਕਰਨੀਆਂ ਪੈਣਗੀਆਂ। ਅਗਰ ਇਮਾਮ ਸਾਹਿਬ ਗੱਲ ਵਿੱਚ ਕੱਪੜਾ ਚੰਗਾ ਪਾਇਆ ਹੋਵੇ, ਤੁਹਾਡੀ ਇੱਜ਼ਤ ਹੈ ਕਿ ਬਿਸਤੀ ਹੈ? ਤੁਸੀਂ ਕੋਈ ਬਾਹਰ ਦੇ ਮੁਹੱਲੇ ਦਾ ਕੋਈ ਬੰਦਾ ਆਏਗਾ ਨਾ, ਮਿਸਾਲ ਦੇ ਤੌਰ ਤੇ ਅਲਾਮਾ ਸਾਹਿਬ ਆਏ ਨੇ ਟੋਰਾਂ ਤੋਂ, ਇਹ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਜੰਡਿਆਲੇ ਇਮਾਮ ਨੇ, ਅਲਾਮਾ ਸਾਹਿਬ ਇਹਨਾਂ ਨੂੰ ਵੇਖਣਾ ਨਾ, ਸੂਟ ਚੰਗਾ ਹੈ, ਅਲਾਮਾ ਸਾਹਿਬ ਦੇ ਕੋਲ ਗੱਡੀ ਚੰਗੀ, ਇਹਨਾਂ ਕਹਿਣਾ ਯਾਰ ਲੋਕ ਬੜੇ ਚੰਗੇ ਨੇ, ਲੱਗਦਾ ਵਾਵਾ ਇਮਾਮ ਸਾਹਿਬ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਦੇ ਨੇ। ਤੇ ਜੇ ਹੀ ਜ਼ੇਨ ਹੋਇਆ ਕਿ ਇਮਾਮ ਸਾਹਿਬ ਜਿਹੜਾ ਪਾਇਆ ਉਹ ਵੀ ਲਵਾ ਲਈਏ, ਤੇ ਫਿਰ ਇਮਾਮ ਚਾਰੇ ਨੇ ਕਿਹੜੇ ਖਾਤੇ ਜਾਣਾ ਹੈ? ਇਸ ਵਾਸਤੇ ਸਾਨੂੰ ਇਮਾਮ ਦੀ ਕਦਰ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ। ਤੇ ਜਿਹੜੇ ਲੋਕ ਕਦਰ ਕਰਦੇ ਨੇ ਨਾ, ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਅਗਰ ਤੁਸੀਂ ਨਾ ਵੀ ਨਾ ਕਦਰ ਕਰੋਗੇ, ਮੈਂ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਦਿੰਨਾ, ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਵल्लज़ीना ऊतुल इल्म दरजात, कह दे सुभान अल्लाह। अल्लाह फरमाया वल्लज़ीना ओ लोग ऊतुल इल्म जिहड़े इल्म हासिल करते ने, दरजात मैं उन्हां दे दर्जे बुलंद कर छड़े ने। जिन्हां दे दर्जे अल्लाह बुलंद करे ना तो कोई घटा नहीं सकता, तो जे कोई गल करे तो कोई टेंशन भी नहीं होनी चाहिए। इस वास्ते इमाम की इज्जत करया करो, 5 टाइम मस्जिद के अंदर जाया करो, कोई दुआए कनूत सीखो, कोई नमाज जनाजा सीखो, कोई नमाज सीखो। मां मर जे प्यो मर जे, सानू ये नहीं पता कि पिछे लोग पढ़ना की है। लोग जिंदियां नाल धोखा करते हैं, मरे नाल ही करके आ जाने, उन जाने वो बाप जी ने बेचारे ने सारी जिंदगी कोई सर्दी नहीं वेखी, गर्मी नहीं वेखी है। मां ने जदों तू छोटा सा ते तेनू उन्हें सुक्की जगह ते पाया ते आप गिल्ली जगह ते लेटी है, और मां दियां सोबतां तकलीफां दा तू देन नहीं दे सकदा है। जे वो बाप ने इन्नी मजदूरी करके, इन्नियां मेहनतां ते मुशक्कतां करके तेनू एडा जवान कीता है, एडा तेनू पालिया, ते कि तेरा हक नहीं तू अपने बाप की खिदमत करे? लेकिन मैं इस पासे वाल नहीं जाना चाहता, गल्लां बड़ियां हो गई ने, मैं तकरीर अपनी अगे लैके जानी, उच्ची आखो सुभान अल्लाह। लेकिन सानू फिक्र करनी चाहिए, यार रसूल अल्लाह क़यामत किदों आएगी? फरमाया की तैयारी की है? अर्ज की यार रसूल अल्लाह, ना मैं बहुतियां नमाज़ां पढ़ियां ने, ना मैं बहुते रोजे रखे ने। नमाज़ां भी पढ़ियां ने, रोजे भी रखे ने, पर किसी अमल ते भरोसा नहीं। अज असीं ते पढ़दी कोई नहीं ना। हज़रात दी वकार तवज्जो करो, मेरे मदनी आका करीम अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, मेरे गुलामा क़यामत दी तैयारी की है? अर्द की आका सोनिया कमली वाले नमाज़ां भी पढ़ियां ने, रोजे भी रखे ने, हज भी कीते ने, पर किसी अमल का भरोसा नहीं। मेरे आका फरमाया फिर केड़े अमल का भरोसा है? अर्द की आका सोनिया कमली वाले मैं अल्लाह ते ओदे रसूल नाल मुहब्बत करना, प्यार करना। मेरे आका फरमाया जे तेरा ए अमल है, घबराने की लोड़ नहीं, परेशान होने की लोड़ नहीं। जे दुनिया उत्ते रह के साडे नाल मुहब्बत करदा रहा है, क़यामत वाले दिन भी साडे नाल ही होए। फरमाया जे इत्थे नाल है ना, फिर उथे भी नाल ही होवेगा। ते जे असी सरकार दी मुहब्बत इत्थे रह के गुलामी इख्तियार कर लई ना, ते हदीस ते सारियां वास्ते ही। मेरे आका ही नहीं आख्या कि तू कल्ले ही नाल होवेगा, हदीस सारियां वास्ते है। ते जे साडे दिल विच भी सोने दा प्यार होया, ते असी भी सरकार दे नाल होवांगे। फिर सहाबा इकराम ने नबी पाक दी मुहब्बत ते किसी नाल कोई समझौता नहीं किया। अज असी तो रिश्तेदारियां कर लेने ना, असी आने खैर वो भी दीन दी गल करते हैं, असी भी दीन दी गल करने, कोई मसला नहीं। लेकिन मैं तुहानू दसना चाहना, किसी गाजी मुमताज कादरी नू पुछया सी, तू सलमान तसीर लानती नू कतल किया है, क्यों मारिया है? आपने फरमाया ओ गुस्ताख रसूल है,
تے میں عاشق رسول ہاں او دا میرا جوڑ نہیں ہو سکدا او نبی دا گستاخ ہے میں نبی دا عاشق ہاں او ساڈا کسے گستاخ نال کوئی جوڑ نہیں اسی تے او دیاں جُتیاں سر تے چکن واسطے تیار ہاں جدے دل وچ نبی پاک دا پیار ہے زندہ باد زندہ باد یا رسول اللہ میں کہ کسے گستاخ نال ساڈا کی جوڑ ہے اسی تے اونوں مننے ہیں جدے دل وچ سونے دا پیار ہوے اسی اودیاں جُتیاں سر تے رکھن واسطے تیار ہیں پر صحابہ کرام نے سمجھوتا نہیں کیتا بخاری شریف لگا پڑھن میرے آقا صحابہ کرام دے مجمع دے اندر تشریف فرمان میرے آقا فرمایا غلامو مثل مومن کیڑا درخت ہے عرض کیتی حضور اللہ تے اللہ دا رسول بہتر جاندا ہے فرمایا مثل مومن کھجور دا درخت ہے عرض کیتی حضور وہ کس طرح فرمایا بارش آ جائے ہنیری آ جائے بدل آ جائے موسم کوئی بھی ہوئے کھجور تے درخت تے پتے سکتے جاندے نے پر تڑے دا ساتھ نہیں چھڑ دے اسی طرح مومن ہے وہ مرتے جائے گا پر وہ دل وچوں ساڈا پیار نہیں جائے گا مرتے جائے گا پر وہ دل وچوں ساڈی محبت نہیں جائے گی پر ہووے مومن ہووے اوے اچھی بولو اے ہووے بولیا کچھ نہیں ہوندا ہاں ٹینشن نہیں لینی تسی جے کچھ ہویا تے میں سب تو اگے ہواں گا بابا خادم حسین رضوی اللہ تعالیٰ انہاں دے درجات بلند کرے سرکار دی عزت تے بولے نے نا تے ویکھیا سائیاں مول پایا تے بولیا کرو اے زباناں نو ہلایا کرو چگلیاں اسی کرنے ہیں جھوٹ بولنے ہیں ادو تے کدی نہیں چکے تے جدو سونے دی گل آئے تے پھر بھی بولیا کرو سبحان اللہ ماشاءاللہ اچھی آکھیا تے جے سونے نال پیار ہوئے نا محبت ہوئے تے سائی مول کیویں پاندے نے قبلہ بابا جی خادم حسین رضوی صاحب فرماندے نے کہ آپ جدو اڈیالہ جیل اندر گئے نا غازی ممتاز حسین قادری رحمت اللہ علیہ دے کول جا کے پوچھیا غازی صاحب تسی نبی پاک دی محبت دے وچ اس لانتی نو مارے ہے تے کی تانوں نبی پاک دا دیدار بھی ہویا کہ کوئی نہیں اگلے ورلڈ سنیا جے سنہری حروف لکھن والے ورلڈ نے فرمایا بابا جی ایک باری نہیں او بول چھڑو شہیدو ایک باری نہیں چھڑ دیں تقریر میں اگے عرض کیتی تساں بولنا ہے تے میں بولنا ہے فرمایا بابا جی ایک باری نہیں دو باری نہیں تین باری نہیں چار باری نہیں پانچ باری نہیں رب کعبہ دی قسم ہے ملوں 12 مرتبہ نبی پاک دا دیدار ہویا ہے 12 مرتبہ نبی پاک دا دیدار ہویا ہے تے دیدار ایویں نہیں ہوندے اندر بھی کچھ ہونا چاہیے ہن جے بندہ دعوے کرے تے عمل نہ کرے تے پھر دیدار نہیں ہوندے دیدار تا ہوندے نے سونے تو جان دا نذرانہ پیش کریے تے جنازے بھی وڈے ایویں نہیں ہوندے جنازے بھی وڈے جدو بابا جی حیات سن تے قبلہ لاما صاحب مینوں ایک بندہ کہندا ہے یہ جڑا نا خلاف بولدا ہے بابا یہ منبر دے ادب نہیں کردا انجے انجے بڑیاں انہیں میرے نال گلاں کرنیاں بڑی بحث ہونی تے ہن میں پچھلے دناں چ نا اوتھے تقریر کر کے آیا گکھڑ منڈی وہ بندہ اوتھے موجود سی میں کہا ہن سنا کہندا یار اسی تے بھلیکھے جی رہے ہیں آندا بے ایمان بندیاں دا جنازہ انج نہیں ہوندا پتہ لگا کہ کسی عاشق دا جنازہ ہویا ہے واسطے سونے دی جدو گل آئے تو پھر ڈریا ڈریا نہ کرو کھل ڈول کے بولیا کرو زندہ باد زندہ باد جڑے بول دے نے نا
ਯਾਰ ਮਰਨਾ ਨਹੀਂ ਅਸਾਂ, ਹਰ ਬੰਦੇ ਨੇ ਮਰ ਜਾਣਾ, ਕਿਸੇ ਦੇ ਹੋ ਕੇ ਮਰਾਂਗੇ ਨਾ ਤੇ ਫਿਰ ਮੁੱਲ ਪੈ ਜਾਏਗਾ ਤੇ ਬੜਾ ਸੋਹਣਾ ਮੁੱਲ ਪਵੇਗਾ। ਵੇਖਿਆ ਨਾ ਬਾਬਾ ਜੀ ਦਾ ਕਿਵੇਂ ਸਾਈਆਂ ਮੋਹ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਦਾ ਜੁਮਲਾ ਸੁਣਿਆ ਜੇ, ਉੱਚੀ ਆਖੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਇੱਕ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਹਸਨ ਸਾਊਂਡ ਵਾਲਿਆਂ ਦੇ ਨਾਮ ਦੀ ਵੀ ਕਹਿ ਦਿਓ, ਸਾਊਂਡ ਬੜਾ ਸੋਹਣਾ ਚੱਲਦਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਜੀ ਤੁਹਾਡੇ ਕਾਰੋਬਾਰ 'ਚ ਬਰਕਤ ਪਾਏ ਜੀ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਨਾਲ ਨੇ ਤੇ ਮਦੀਨਾ ਪਾਕ ਦਾ ਬਾਜ਼ਾਰ ਹੈ। ਜਦੋਂ ਕਲਮਾ ਪੜਿਆ ਨਾ ਤਾਂ ਆਂਦੇ ਨੇ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਕਿ ਮੈਂ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਤਬਲੀਗ ਕਰਾਂ। ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਇਆ ਅਬੂ ਬਕਰ ਹਾਲੇ ਹਾਲਾਤ ਠੀਕ ਨਹੀਂ। ਤੇ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸੋਹਣਿਆ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡਾ ਹੋ ਜਾਏ ਸਾਰਿਆਂ ਨਾਲੋਂ ਆਲਾ ਹੋ ਜਾਂਦਾ। ਅਸੀਂ ਆਲਾ ਹੋ ਕੇ ਇਹਨਾਂ ਕੋਲੋਂ ਕਿਉਂ ਡਰੀਏ। ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਇਆ ਅੱਛਾ ਚੱਲ ਫਿਰ ਮੈਂ ਵੀ ਤੇਰੇ ਨਾਲ ਚੱਲਣਾ। ਮੱਕੇ ਦਾ ਚੌਂਕ ਆ ਗਿਆ। ਮੇਰੇ ਆਕਾ ਕਰੀਮ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਨੇ ਨਾ ਕਾਫਰਾਂ ਨੂੰ ਤਬਲੀਗ ਕੀਤੀ। ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਬਚਪਨ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚ ਗੁਜ਼ਰਿਆ, ਮੇਰਾ ਬਚਪਨ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚ ਗੁਜ਼ਰਿਆ। ਜੇ ਮੈਂ ਪਿਛਲੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਦੀ ਝੂਠ ਨਹੀਂ ਨਾ ਬੋਲਿਆ, ਅੱਜ ਵੀ ਸੱਚ ਕਹਿਣਾ, ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਕੇ ਤੇ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਜਾਓ। ਜਦੋਂ ਇਹ ਕਲਮੇ ਦੇ ਲਫ਼ਜ਼ ਤੇਰੇ ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਆਏ ਨੇ ਨਾ, ਉਹਨਾਂ ਬਦਬਖਤਾਂ ਨੇ ਪੱਥਰ ਮਾਰਨੇ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੇ। ਤੇ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਨਾਲ ਨੇ। हजरत अबू बकर सिद्दीक हजरत अबू बकर पत्थर मार देने। हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला नो सज्जे हो जाते ने, पत्थर खब्बे आए। हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला खब्बे हो जाते ने, पत्थर सामने आया है। हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला सामने हो जाते ने। लोगों जिन्ने भी पत्थर बजते ने गुलाम दे जिस्म ते बजते ने, मेरे आका दे जिस्म उत्ते एक पत्थर भी लगन नहीं दिता। इन्ने पत्थर बजे 3 दिन तक आप बेहोश रहे। 3 दिनों तो बाद होश आया ना, तो सामने मां है। मैं फजाइले दरूदो सलाम पढ़ना पिया, ਉਹਦੇ ਵਿੱਚ मैं गल पढ़ी। मैं तो कोई आखे एवं मौलवी साहब कोले गल करके टुर गए ने। अखां खुलियां ते सामने आजम साहब फरमांदे मावा दे दिल नरम गुलाब ते कद करन कबूल जुदाई ते पुत्रा दे सब ऐब छुपावन ते सुन सुन के हर बुराई ते मालो दौलत पेश जा करन कर लैन कबूल गदाई के आज़म से कि जन्नत जाला जिन्ने मादी कदर न पाई। सामने मां आख्या मां दस आका दा की हाल है। मां कहंदी पुत्र इन्नियां तेनू सट्टां लगियां ने, इन्ने तेनू जख्म लगे ने, तो तू फिर ਉਹਦੇ ਵੱਲ ਪੁੱਛਣਾ। अगले जुमले सुनिया जे आख्या मां जे तू लैन नहीं ना जाना ते कोई गल नहीं, ਉਹਦੇ बारे गल ना करी। ते पीरे बाहू ने बड़ी सोहनी गल की। ये सुल्तानिया दा मजमा है ते मैं सुल्ताने बाहू दा लगा शेर पढ़न। ते हुण मैं वेखना कि तुसीं किन्ने कुछ जागदे हो पे। ते पीरे बाहू रहमतुल्लाह अलैह फरमांदे ने जूदे आई जे मरना होवे ते वांग फकीरी रही हो
کوئی دیوے دیوے میں گال اللہ میں تے جی جی اسنو کہیں یہ ہو تے جے کوئی مارے مارے وٹے روڑے تے یار دے پارا صحیح ہو تے قادر دے قادر دے قادر دے ہاتھ ڈوریا باہو جویں رکھے اوے رہیے ہو آکھیا اماں جل لین نہیں نہ جانا تے او دے بارے گل نہ کری ماں کہندی پتر ہونے حکیم آئے گا طبیب آئے گا تینوں پٹیاں کرے گا تیرے زخم ٹھیک ہو جان گے آکھیا اماں مینوں کسے حکیم دی لوڑ نہیں کسے طبیب دی لوڑ نہیں کہندے نے جنے درد دتا ہو دیوے دعا او طبیب ہوئے میں مریض ہوا جن درد دتا ہو دیوے دعا او طبیب ہوئے میں مریض ہوا جند نکلے ہو یار ہو یار ہو یار دے قدماں وچ جدوں نکلے حبیب قریب جدوں جند نکلے تو یار کول ہوئے ایک پاسوں حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ دی ہمشیر نے کندھا دیتا ہے تے ایک پاسے حضرت ابو بکر دی ماں نے کندھا دیتا ہے تے لے کے تے نبی پاک دی بارگاہ وچ آ گئیاں ہن میرے آقا لج پال نے نا علماء نال پیار بڑا کردے نے اوتھے اس بارگاہ وچ تے کوئی کافر چلا جائے او دے نال محبت کردے نے تے جڑے جانا دا نذرانہ پیش کردے ہون انہاں نال کنا پیار کردے ہون میرے آقا دیکھیا نا ابو بکر آ گئے نے تے میرے آقا اٹھ کے کھڑے ہو گئے میرے آقا فرمایا صدیق ویکھی نا جڑے ساڈے نال لا لیندے نے انج دے سلوک کردے نے تے حضرت ابو بکر دا جملہ سنیا جے اچھی آکھو سبحان اللہ ایک سبحان اللہ حسن سونڈا دے نام دی بھی کہہ دیو سونڈ بڑا سونا چلدا ہے اللہ تعالیٰ جی تواڈے کاروبار چ برکت پائے گی حضرت ابو بکر دے جملے سنیا جے عرض کیتی آقا میرے تے دل دی مرضی اے وے سر میرا ہوئے آئے ہائے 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 گل بڑی وڈی کیتی ہے تسی یارے کتھے بیٹھے ہو عرض کیتی آقا میرے تے دل دی مرضی اے وے سر میرا ہوئے در تیرا ہوئے اسی طرح میری زندگی گزر جائے تے میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے اوڑ کنو تے ٹر جانا ایک کار تے کر جاوا اوڑ کنو تے ٹر جانا ایک کار تے کر جاوا سرکار دے قدماں تے سر رکھ کے
تے مر جاواں سرکار دے قدماں تے سر رکھ کے تے مر جاواں. ایک دی گل نبی پاک دے محبت دے حوالے نال میں ہور بھی کرنا چاہنا کیونکہ میں بھی بڑی ٹھنڈے چ آیا تے موزم بھائی نے بھی بڑا اہتمام کیتا ہے. ہاں جی ماشاءاللہ پا اللہ تینوں اسی سال مدینے لے جائے. ہوں یہ گل واقعی ٹھیک ہے. پچھلے سال قبلہ کلر بادی محفل سی ایک ساؤنڈ والا آیا انہوں ایک نعت خانے آکھیا پا اللہ تعالیٰ تینوں اسی سال مدینے لے جائے. ٹھیک 2 مہینے بعد نا کہنا لاما صاحب میرا عمرے دا ٹکٹ نکل آیا. نیت صاحب سی نا تے جے اسی علامہ اقبال بن کے بہ رہنا ہے تے پھر ٹکٹ کتھوں نکلنا ہے. تے جے سبحان اللہ ماشاءاللہ دے کلمے ہون اکھاں کھول کے سن دے ہوئیے تے پھر ہو سکدا کوئی قسمت جاگ ہی پوے. حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ اے نبی پاک دے عاشق صادق نے. انہاں جدو کلمہ پڑھے نا تے لوکاں نے ظلم و ستم کرنے شروع کر دیتے. ایک عاشق صادق ہے جدا نام حضرت بلال ہے. انہاں بھی جدو کلمہ پڑھے سی نا تے لوکاں نے تپدیاں ریتاں تے لٹایا سی. تے جدو حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ نے کلمہ حق بولیا نا تے لوکاں نے آپ نو آگ دے اندر ساڑ دیتا. جدو میں اے آج ہی پڑھ رہا سا ساڑھے استاد میں الحمدللہ دورہ حدیث کر رہے ہیں تے سانو پڑھا رہے سن تے میں کہا چلو آج انشاءاللہ اے ہی بیان ہوئے گا. آپ نو آگ دے وچ سٹے گئے تے کولوں دی نا تیرے تے میرے آقا دا گزر ہویا. حضرات دے وقار میرے آقا کریم علیہ السلام دا گزر ہویا. میرے آقا کریم علیہ السلام نے ویکھیا کی اے میرا غلام ہے اے میری محبت وچ دے تے آگ سٹی جا رہی ہے. آگ دے اندر وہ لوگوں میرے مدنی آقا کریم علیہ السلام نے آکھیا اے اگے جویں ابراہیم تے گلزار بنی سے اتے اتے بھی گلزار بن جا. حضرات دی وقار میرے آقا کریم علیہ السلام تے اولے جدو بول دینے نور دے موتی رول دینے. میرا نبی چلے تے رب قرآن بناندا ہے. میرا نبی بولے تے رب قرآن بناندا ہے. میرا نبی ہووے جدے منہ وچوں جڑی گل نکل جاندی ہے رب پورا کر لیندا ہے. کیونکہ گل جڑی تیرے منہ نکلے او تیر گل جڑی تیرے منہ نکلے او تیر جیڑا تو اشارہ کرے جیڑا تو اشارہ کرے اوہو تقدیر. میرے آقا کریم علیہ السلام نے فرمایا اے اگے جویں ابراہیم علیہ السلام تے گلزار بنی ہے ادھے تے بھی گلزار بن جا. حضرات جدو میرے آقا یہ لفظ بولے لے آگ ٹھنڈی ہو گئی. آگ ٹھنڈی ہو گئی آگ پر انہاں سمجھوتا نہیں کیتا. سمجھوتا نہیں کیتا. تھوڑے دنوں تو بعد نا میرے آقا کریم علیہ السلام دا گزر نا حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے کولوں دی ہویا. میرے آقا ویکھیا قبلہ قبیلے والیاں نے پھڑیا تے مار دے نے ظلم کر دے نے. تو اس نبی دا کلمہ پڑھ لے کلمہ چھڑ دے. عشق نہ دل وچ پیار نہ دل وچ کیونکہ محبت نہ میں تیری گلی میں آل جالے کا محبت نہ میں تیری
गली में आले जाने का तसव्वुर में तेरे रहना, तसव्वुर में तेरे रहना, इबादत इसको कहते हैं। हज़रत वक़ार हज़रत अम्मार बिन यासर रज़ी अल्लाह तआला अन्हु मार पैंदी है कोलों दी मेरे आका दा गुज़र होया, मेरे आका वेखिया है ए मेरा गुलाम है, मेरी मुहब्बत विच मार खा रहा है, मारा पैंदियां ने लोगो। मेरे मदनी आका करीम अलैहिस्सलातु वस्सलाम ने इस तरह करके सिर ते हाथ रखिया ते मेरे आका दुआ दिती है। मैं दुआ मंगा, किबला कारी साहब दुआ मंगन, किबला लामा साहब दुआ मंगन, या मजमे विचों कोई बंदा दुआ मंगे तो हो सकता कबूल होवे कि ना होवे। जेड़ी गल नबी पाक दे मुंह विचों निकल जाए, आए हाय अल्लाह उसे वेले उन्होंने पूरा कर दिंदा है। जुमले सुने जी, मेरे आका सिर ते हाथ रखे, तवज्जो है, थके थुके तो नहीं ना, सुभान अल्लाह। मेरे आका सिर ते, मेरे आका सिर ते हाथ रखे ते मेरे आका दुआ दी। हज़रत वक़ार मेरे मदनी आका करीम अलैहिस्सलातु वस्सलाम ने दुआ दी, फरमाया गुलामा सुन ले, सारे लोग चाहते हैं कि सानू जन्नत मिल जाए, मैं चाहना मैनू जन्नत मिल जाए, तुसी चाहते जन्नत मिल जाए, असी सारी चाहते जन्नत मिल जाए। नमाज पढ़ने मौला जन्नत दे दे, रोजा रखने मौला जन्नत दे दे, हज करने मौला जन्नत दे दे, ज़कात देने मौला जन्नत दे दे, सदके देने मौला जन्नत दे दे। पर हज़रात दी वक़ार तवज्जो करो, नबी पाक ने फरमाया ओए मेरे गुलामा सारे दुनिया चाहती है, सारे लोग चाहते हैं कि सानू जन्नत मिल जाए, मैं भी चाहना, तू भी चाहना, ज़ैद बकर अमर सारे चाहते हैं कि सानू जन्नत मिल जाए। मैं जुमला देना है ते मैं देखना है किन्ने को महफिल विच बैठे हो, किन्ने को सज्जे खबे बैठे हो, असी सारे चाहते हैं कि सानू जन्नत मिल जाए। पर लोगों जन्नत चाहती है मैनू अम्मार बिन यासर मिल जाए। जन्नत उन्हां दी मुश्ताक है। ये मुकाम किवें मिले? इश्क नबी नाल कीता है। इश्क क्योंकि इश्क दिया अगा नहीं जे लाया जादियां, इश्क दिया अगा नहीं जे लाया जादियां, ते लग जाल फेर नहीं बुझाया। बस मेरी तकरीर खत्म हो गई है। मैनू पता है बंदे जड़े ने ना बड़े काले पै गए ने, ते मैनू भी कोई एडा इलम नहीं चढ़िया कि मैं सारा तुहानू ही सुना के जाना है। मैं कल जुमा पढ़ाना, मैं उत्थे जाके सुना लवांगा। मैं कल रात तकरीर करनी, मैं उत्थे जा कर लवांगा। एडी किहड़ी रोले वाली गल है। अल्लाह ताला दी बारगाह दे अंदर दुआ है कि अल्लाह सानू सारे नूं अमल करने दी तौफीक ता फरमाए। व मा अलैना इल्लल बलागुल मुबीन।